تیرا بیڑا بڈے، توں مینوں ایہہ دس بھئی چھوہر چاہ بنا لوے آ، توں کوئی اپنا کم دھندا کر لویں آ۔ ہنجار ای گیا گزریا اے۔ تینوں شرم تے حیا نہیں آندا پیا؟ اتوں تتے دوپہر چڑھے کھلوتے نوں۔ اللہ دے بندے، میری گل سن، جے انج پکاون والی ہوندی تاں ٹائمو ٹائم پکا لے، اوہنوں پتہ اے۔ اچھا۔ اس پکاونی تاں اساں پیونی۔ مطلب، اوہنوں تاں ول ای کوئی نہیں آندا، اوہنوں تاں توں ول سکھیندا ایں نا؟ مینوں پتہ جیہڑا اینوں ول پیا آندا، اے کم دھندے سارے کیتی کھڑی اے، تیاں دی پڑی۔ باخر اے تاں او دیون والی پئی ہوئی اے، چاہ اے تاں او دوپہری پکدی پئی اے، خیر تاں ہے تینوں؟ تے تہانوں خیر اے، تہانوں کوئی نہیں پتہ بھئی دوپہری اسی میرے نال نا آرام نال رہیا کر، آرام نال رہیا کر۔ آ ڈھیر چیک نہ میرے اگے۔ ٹھیک نہیں بھئی، توں مینوں ایہہ دس، میں بھیڑا کیتا بھئی تہانوں چاہ پئی پکا کے پیوینا؟ تسی ہن لوڑیاں توں میرے سر تے احسان کردا ایں؟ احسان؟ نہیں، میرے سر تے احسان کردا ایں؟ نہیں، میں اپنے سر تے احسان۔ دس نا مینوں پہلے۔ کیا بات؟ توں کر کے تے احسان جتیندا ایں۔ کیا بات، کیا بات، میں تاں حیران۔ تینوں نا کسے وی کوئی نہ یا دیونی، توں شکر کر، توں ڈو نوں میں لے لیا۔ صدقے۔ سمجھ آئی نا؟ صدقے، عباس کیتی کر ایڈا پرے۔ میرے نال ڈھیر بحث نہ کیتی کرو ملنگی، میں تینوں دسدی پئی ہاں۔ سمجھ آئی؟ نہیں تاں میرے توں برا بندہ کوئی نہ ہوسی۔ تے توں چھوہرے۔ ہاں جی۔ واہ بھائی واہ۔ ایہہ جیہڑے کم کرے، اوہ تاں کرنے ہوندے نوں۔ اینوں تاں عقل مات ہے کوئی نہ، اینوں تاں تمیز کوئی نہیں۔ تے تیری وی آئی گئی ساری جیہڑی ہے نا، تھوڑی والی تمیز ہے، او وی اس کڈھ چھڈنی ہے۔ میں کنجر بھیڑا پیا کرنا، میں نہ چاہ پکاونی، روواں وی تے پوری ساری ہوواں وی، ادوں نکلدی آئی تے اکھیں ملیندی آئی تے۔ میری گل سن لا، میری گل سن لا ملنگی۔ عزت اچ رہ جاویں تے چنگا رہسیں۔ جے اگر عزت اچ نہ رہسیں، تے تیرے نال میں او کرنی ہے، بھئی توں زندگی اچ یاد رکھنی ہے۔ تے میں بھیڑا کیتا اللہ دے بندیا، میں تینوں چاہ پکا کے، جو توں کم آکھے میں او کریندا ودنا، توں پئی ہوئی۔ ویکھے نا، آ ویکھ، آ ویکھ۔ آ مکئی بجدی پئی ہے۔ توں اتھے تینوں دھون گھتی وے جاویں، تے اتھے توں جانا ہے تے تینوں گرمی لگن لگ جاندی ہے۔ توں آہندا میں تاں مردا پیا، میرا تاں بلڈ گھٹ گیا، مینوں تاں موت پے گئی ہے، میرا تاں کلیا نکل گیا۔ اتھے تیرے کول مکئی تاں بجدی نہیں۔ کیوں؟ تہانوں مرگی پئی ہوئی وے، تسی نہیں کر سکدے؟ میرے نال ڈھیر بحث نہ کر۔ گل کر کھانے، اے گارے دا حیا پیا ہوندا ہے۔ ابو نوں کجھ نہ آکھاں۔ ابو نوں کجھ نہ آکھاں۔ کیوں وجہ؟ ابو سارا کریندا تاں ہے۔ اچھا، ابو سارا کریندا تاں ہے۔ توں مار، تیرا ہتھ کھلا، تیرے جگ کے لتھے ہوئے نو۔ اللہ۔ تے اے ویکھ لا، جیہڑا گھر والے نال جیہڑی سوانی کرے، اوہدی جند ہی اوکھی نکلدی ہے یار۔ میری جند اوکھی نکلدی ہے نا، تے پئی نکلے۔ دوئے نمبر تے گل اے ہے کہ میں تینوں نا مجھ گھتا نا، تے توں پا کٹے چ جانا ہے، تینوں شعور ہی کوئی نہیں۔ اگلے دن جو تینوں میں گھلیا، اگلے دن تینوں میں گھلیا نا، اگلے دن گھلیا نا سبزی واسطے، توں کتنا ٹائم لا کے آیا ہے؟ تے مڑ چھوہراں دے نال گپاں مریندا رہیا۔ اچھا، گپاں ضروری ہن یا اسی ضروری آسے؟ اتنیاں اللہ دے بندے۔ نہیں، اک منٹ دس نا مینوں، گپاں ضروری ہن یا اسی ضروری آسے؟ تسی ضروری۔ میں جو ایتھے روٹیاں پکا کے بیٹھی آموں، تے مڑ اساں کھاونی کوئی نہ۔ ہن کی خیر، تئی گل مک گئی، ایں یکدم ایں جناب کھانی ہو رہے۔ واہ بھائی واہ، میں ایں نکلے نا، چاہ پک جاندی۔ اس توں پہلے او ٹھیکیدار سامنے کھلوتا ہے۔ اوہدے نال گل کر کے آ تے کم تے لگ چل۔ میں ہن تیرے پیکاں نال ہی گل کرنی جے، اگلی میرے پیکاں نال نا اک واری نہیں، ہزار واری کر، مینوں کوئی مسئلہ نہیں۔ سمجھ آ؟ جس ٹائم انہاں میرے نال کوئی گل کیتی نا، تے میں اگوں تیرے ہی کرتوت دسنے نو، بھئی اس دا کرتوت نہیں صحیح، اینوں دکان تے گھلی وے، اے اتھے بہہ کے لوڈو کھیڈن لگ جاندا ہے۔ جے اگر اینوں کم تے گھلی وے، اے اتھے نگھیاں چا تاندا تے کھالے چ پیر آندا۔ تے تینوں کیہڑی گل دا ڈر ہے؟ حیا والے نوں ڈر نہ، کدی بے حیا نوں ہی ڈر آیا ہے۔ چنگا بھلا میرا موڈ صحیح آ۔ موڈ صحیح آ۔ میں اٹھی آ، موں ایڈی فریش آ۔ ہاں، فریش۔ پر نوسط نوں ویکھیا ہے تے میری طبیعت ہی خراب ہو گئی۔ تے میرے بھرا نوں نا ہک واری نہیں، ہزار واری۔ میں سارے نوں دسنے جیہڑے کرتوتاں تے توں لگی کھلی ہے۔ توں مینوں اے دس، توں تاں مینوں انج بنائی کھلی جیویں میں ہاں ہی مجو بنیا کھلا۔ تے او تاں توں ہے۔ او تاں توں ہے۔ وے اللہ دماغ خراب کیتی کھڑی۔ وے اجے تے میں دمی نال، دمی نال سنیا۔ جیڑا ڈھیر چیکدا پیا نا، اے نہ چیکو۔ میں تیری آ چیک کون، میں تیری زبان چھک لینی ہے۔ سمجھ آئی نا؟ اے میرا احسان سمجھ، تیرے نال میں شادی کیتی۔ اللہ، اے تے تیرا احسان۔ ہاں جی، میرا احسان۔ کیا بات ہے، تیرا احسان۔ بھئی توں ایڈی چنگی ہوویں تاں پچھوں میں نہ تیریاں ہڈیاں چوں پیسے کڈھاں موں تے خرچے کڈھاں موں، تے مینوں اس اپنی دھی دا نہ رولا ہوندا۔ تے میں اس دھی مگر نا خجل تے خوار واہیاں چ ہوندی ودی آں۔ تے چلو کوئی گل نہیں، چلو کوئی گل۔ میرے کیہڑے کوئی تیرے وچ خرم شہزاد واری کھیڈدے ودن، اے وی پچھوں دی ای اولاد جیہڑی میں پچھوں دی اے۔ تے ایتھے تینوں خرم جم کے دیواں، خرم جم کے دیواں۔ اے نکل، چل جا، ٹھیکیدار نال گل کر کے۔ حیاواں ڈر ہی کوئی نہیں کسے دا۔ دفع ہو پراں، موت پوے تینوں، تیرا کلیا نکلے۔ بے وقوف، جاہل انسان، گھٹیا انسان۔ تمیز ہی کوئی نہیں سو۔ جس ٹائم بولدے، توں مینوں کہیا خرم شہزاد جم کے دینے، اے وی پچھلے ٹبروں لے کے آئی ہے۔ او تاں مر گیا، تے تاں میں تہاڈے نال، نال شادی کیتی آ۔ میں کیہڑا اوندے کول طلاق لئی آ تے آیا، تہاڈے نال شادی کیتی آ، نمونے نال۔ او مویا نا تے تاں تیرے نال شادی کیتی آ۔ کسے نہ خاطر، ایندی نہ کوئی گل نہ سنی کرو۔ سمجھ آئی؟ اے بلکہ کم تے نہ جاوے نا، اس نوں روٹی نہ دتی کر۔ اے کرسی تے کھاسی۔ ایویں نہیں اینوں ہن میں روٹی کھاون دینی سکھ نال۔ میں منہ دھوتی آواں تے جلدی چاہ بنا۔ ہلا میں بن۔ ہوئے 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 ہوئے۔ منہ واگی تے بے حیا نہ ہوندی تاں ودھی ہوئی پیکیاں دی۔ اس ٹائم گھر وی نہ سوانی او حشر کرنی جیہڑی نہ کرن دی۔ ہن ستی ستی اٹھی ہے ہن۔ ہاں، ہن۔ ہاں، نہیں، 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 ہن میں انج پول نہیں کھڑکاونے۔ جیویں میرا دل کیتا ہن میں انج ماردا، مینوں کوئی نہیں اوہدے پیکیاں دا ڈر۔ کی بڑا میں انسان نہیں؟ میں ساری دیہاڑ دمی اٹھی نا دھپ تے کم کر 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 کر۔ جیلے میں روٹی کھاون جانا، سوانے سہی بہو خرچ دے، چاہ چا پکا، گھڑے چا بھر، سارے کم ہی میتھوں پئی لیندی۔ ہاں، تے جیلے گھر جاوے، آپ لگ تے ٹھک کے بیٹھی رہسی۔ میں آکھساں تھلے بہہ، توں میرا نوکر ہے، توں میرا نوکر ہے۔ ہاں، میں نہیں، میں اج اوہدے پیکے والی جاونا، میں اوہدے بھرا نال ہی کرنی گل، میں اوہدے پیو نال ہی کرنی گل۔ بھئی میتھوں آ نیت نیت دی سال نوں چمدی، اینوں ڈکو یا ڈکیندی نہیں تاں۔ ہاں، تے توں وی تروٹ مرن جا کے کدی ہن سمجھا چھڈیا کر، بخیری تیرا حق بجاجی خدا ہے، عزت نال تیری جنت ہے۔ جے توں اے حشر کریسیں تے ساری زندگی ایں، ایں، ایں بھونک کے مرنی اللہ دے حکم نال۔ ہاں۔ انشاءاللہ نہیں ہتھ مرے، جیلے گال کرے داند دی کٹ، جا یار اپنا کم کر، جا، جیڑ گال کرنی لوسی، او کملا بتان سان ٹکریا کھلا۔ نی چھورے، کی کردی پئی ایں؟ توبہ ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال ہے بھائی، ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ ہاں جی، ٹھیک ٹھاک۔ فٹ فاٹ۔ ہاں جی، میں ٹھیک ٹھاک، تسی سناؤ؟ بالکل ٹھیک ٹھاک۔ کیڈی گرمی ہے، اتنا اک تیرا منہ نکلیا ودا تے کالا کٹ رنگ کڈھی ودا چھورا۔ اے دھپ دے وچ مڑ ایہا کار ہی ہوندی ہے۔ اگوں ہن جس ساون بدرو چڑھنا ہے، اس توں بعد رنگ نکھرنا شروع ہو جاسی گیا۔ تے مڑ وی میرا بھرا تھوڑی احتیاط کیتی کر، اگے بھی صافا ہوندا ہی، اج صافا وی کوئی نہیں تے اج دمی نال ہی گرمی جیڑی ہے نا، اخیر کیتی کھلوتی ہے۔ کوئی نہیں، آ کوڑ مریندا ہے بشیرہ وی۔ بھئی، آ 6 تاریخ تائیں گرج چمک کے ساتھ بارش ہوگی۔ کوئی ککھ وی کوئی نہیں، سوائے تاں تھوڑی بالی ہوا توں۔ اساں تاں کݨی نہیں ویکھی۔ او تاں مینوں لگدا ہے اونج ہی او بشیرہ جیہا کوڑ مریندا ہے۔ کدے؟ ملنگی؟ ہاں۔ نہ پچھ میرا بھرا۔ اس اتنے ساہ حرام دے میرے کیتے ہون نا، بھئی میں تاں پچھتیندی پئی آں ایندے نال شادی کر کے۔ نہ چھوہر نوں سدھی مت دیندا ہے تے نہ آپ سدھی لین تے لگدا ہے۔ تے مڑ دسیندی کیوں نوں میں؟ کی دساں میرا بھرا، نت دیہاڑی میں مڑ تینوں دسی رکھاں تے ڈرامہ بنائی رکھاں، او کوئی فائدہ ہے؟ کی کردا کی ہے؟ آہ سامنے ایڈے ٹھیکیدار مکئی تڑویندا پیا، اس سائیڈ آل اگلے مکئی نوں لیبر لائی ہوئی ہے۔ دوئے نمبر تے آہ سامنے ہزار محنت ہے، ہزار محنت، لیکن اس بندے نوں آکھیوے نا بھئی جا کے چھلیاں بھن لا، حالانکہ ٹھیکیدار توڑ ساڈے بوہے تے چل کے آیا ہے۔ اس آکھیا بھئی ملنگی، مینوں تاں پتہ ہے بھئی تسی اتھے سارا سال باہندے ہو، تے باہرلیاں ضرور آ کے کرنا ہے۔ کجھ اتھوں تھیندے رلا تے کو توں وی ہے، تے رل کے تے چلو بھن لو، اپنی محنت لینی نے، کیہڑا اللہ واسطے بھن کے دینی نے۔ تے رولا کی ہے؟ کیوں نہیں کریندا او؟ میرا بھرا، تھیندے جیہڑے چھاں نے نا چھاٹے ہوئے، او اس دے بیلی ہیں۔ اگلی دیہاڑ اس کی کم کیتا ہے؟ بھئی اس نوں میں گھلیا دکان تے، بھئی اوتھوں دال دا تیلا مینوں لیا کے دے، اسی پکاونا ہے، تے چلو دوپہری برکی لا لیساں۔ لیکن اے بندہ اتھے بہہ کے تے تاش کھیڈن لگ گیا۔ صحیح ہو گیا۔ جتھے کوئی رن ویہندا ہے، اتھے ہی تلک جاندا ہے، ڈھلا ہو جاندا ہے۔ پتہ نہیں اینوں کی رولا ہے۔ ایہہ حرکتاں ایندے چ اگے تے کوئی نہ ہن۔ اگے ایندے چ کوئی نہ ہن، یا سانوں کوئی نہ پتا۔ مینوں تاں شک پوندا اگے وی ایندے چ ایہہ حرکتاں ہن، لیکن سانوں کوئی نہ اس چیز دا پتا بھئی ایہو جیہا ہے۔ او صحیح سیانے تے اتوں مینوں طعنہ دیسی، توں مینوں کیہڑا بشیر جم کے دینے، توں مینوں کیہڑا کاکے جم کے دینے؟ ایہہ وی توں پچھلے ٹبروں لے کے آئی ایں۔ اچھا۔ میرا بھرا۔ اس ویلے نا اونوں کوئی نہ پتا بھئی ایہہ پچھلے ٹبروں آ۔ اس ٹائم کوئی نہ سو نا پتا لگا۔ او اتنی ایندی عزت کردی، اتنی ایندی قدر کردی، ابو ابو، میں ایندے نال کوئی گل کراں وندے دی وی، او میرے ساہ نوں پے جاندی بالڑی۔ میں تینوں اس لئی بکواس کیتا وے، چھوہر ساڈے کول چھڈی جا۔ تینوں ضرورت کے آ ایتھے پرائے ملک کول دھی لیاون دا؟ بھلا توں مینوں ایہہ دس، چھوہر اتھے تیرے کول نہ رہی، مڑ اونوں میں کی زبردستی اتھے چھڈ کے آواں؟ دو کن آلیاں لاونیاں ہن، ایتھے عزت بنی ودی ہے۔ چلو کوئی نہیں، اس دا انجام جیہڑا ہے نا، اس دا بہت گندا ہونا ہے۔ او ہے کدے، میں اوندے نال گل کردا انجام۔ آئے ہن ای نکلے ای، ایتھوں شودے گنگے دے وی جیہڑا ہے ہتھیں پے گیا ہے اگے۔ کیوں؟ پتہ نہیں، اونوں کم دا آکھیا وے، میں آکھیا جا ٹھیکیدار نوں ٹکر، اونوں آکھ بھئی میں لگدا کم تے، اور او گنگے دے وی ہتھیں پے گیا۔ یار، اے لا، لتھا ودا۔ شیطان نوں یاد کیتا ای نا تے شیطان حاضر ہویا ہے۔ میں جاننا تیرے ارمان ہن تے میں شیطان ہاں۔ بیٹھا آ کے۔ ایہہ توں مینوں ایہہ دسو، اینوں تساں ایہو سمجھایا ہے بھئی جے لگا رہے۔ میرے بھرا نال نا، اک تاں نا میرے اتے رپھاں زیادہ وگاون دی ضرورت نہیں۔ کرنا گل۔ کاوڑ توں گل کرنا تاں حوصلے نال ایتھے بہہ کے گل کر لا۔ میری گل سنو، میرے بھرا نال نا تمیز نال بہہ۔ تہاڈی سکھی ہوئی ہے، باہی بنندی ہے۔ اے توں کیویں بانہہ نپ کے جونی کھلوتی؟ توں پئی آہنی آ، میرے بکھی پوندا جی۔ ہاں، اے ایویں، اے صرف مینوں۔ میرا بھرا دا میں بکھی نہیں پوندی۔ اے ہن ویکھ لا، ایدوں گیا کم دا پتہ کرے، اتوں ولا کے موڑ ہی تھئی۔ تے انجے ہی کردا ای سارا چپارا۔ میں سنیاں گلاں تے میں تاں مینوں ای آگ تکا دلا لیکھا بنیا کھلا۔ مینوں ای گلاں ہور پئی مریندیاں، نہیں تے جیڈی ایڈی زبان پٹی کھلی آئی نا، میں ایندی زبان سترا چھڈنی آئی۔ ہن کجھ حوصلہ کرو، توں وی کوئی کم دھندا کر لیا کر۔ اللہ دے بندے، بندہ گھر ویہلا بیٹھا رہوے تے سوانی تاں کاوڑ چڑھدی رہندی ہے۔ پیٹ چا میں خدا دی قسم دمی اٹھینا، میں شام تے دھندا کر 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 کے۔ لا الہ الا اللہ محمد رسول۔ میں بھائیا آواں، مینوں منجی نہیں نصیب، میں بھوئیں تے بہنا۔ اے جناب اتھے نواباں طرح بھائی افسر بن کے بیٹھی ہوندی، میں ایہدے حکم منیندا۔ توں کی پئی آہنی آ تے او کی پیا آہندا ہے؟ بھائی مینوں تیری قسم لگے، اے کوئی نوں جاندا کم تے۔ اے خدا دی قسم چائی کھلا ہے، دوئی جیہڑا بھرا دی چائی کھلوتی ہے۔ بھائی کوڑا کیہڑا ہے؟ میں کوڑا؟ اے کوڑا ای، اے کوڑا ای، اینوں میں مارنی ہے پٹھے ہتھ دی، تیری طبیعت فریش ہو جاونی ہے۔ اے تہاڈی لوکاں دے گھر والے دمی نکلدے ہن، شامی وڑدے ہن گھر، آندے ہن، روٹی کھاندے ہن، مر جاندے ہن منجی تے، لیکن اے نحوست، او میرے پلے پئی اے، او میرے پلے پئی اے، لکھ لعنت ہے میری زندگی تے۔ او کہ پٹو تاں منہ جاندا ہے، روواں تک ہی جاندیاں۔ اے تہاڈی جتنیاں گلاں میں سنی کھلوتا نا، مینوں کوئی کم دی گل وچ کوئی نہیں لدھی۔ بھئی جس گل نوں تسی منہ دے کے ہک دوئے نال تسی لڑو۔ میں دسدی ہاں، اے نحوست سارا دن گھر بہہ کے میرا سر چٹدی، تینوں میں دسدی تاں پئی ہاں، کم اے کوئی نوں کردا۔ تے میں آپ کدی ادھرلے بوہے توں آٹا پین لیا، ادھرلے بوہے توں مرچ پین لئی۔ ماشاءاللہ، کنجی نیت۔ ساڈے گھر چج دی ہانڈی کائی نوں بندی میرا بھرا۔ میں نا اج کے نا چپ کرے نا، میں تہانوں پورا ہفتہ ٹائم دیندا پیا۔ دوویں بن جاؤ انسان دے بچے۔ میں تساں دوواں دیاں گلاں سنی کھلوتا۔ یعنی کہ میرا بھرا جیہڑا ہے، اس نوں میری قسم تے کوئی یقین نہیں۔ تیری قسم تے وی یقین ہے، اون دی قسم تے وی یقین ہے۔ گل کر۔ ہن میں تہانوں نا ہفتے the time دیندا پیاں، آپس وچ حالات سدھے کر لیو، نہیں تے مڑ جیہڑی کار میں تہاڈے دوواں نال کرنی ہے، تے میں ملک شاباش ہے پیو نوں، سوہنی گل کیتی، آ مینوں ایہدی گل پسند لگی ہے۔ او بارہ تالے نا کجھ حیا کیتا کر، میں تیرا گھر والا۔ میرے گھر والے ذرا میرے بھرا نوں میریاں چغلیاں لائیاں۔ مڑ میرا گھر والا بڑا سچا بن گیا، سچا بن گیا۔ توں مینوں اے دس، توں میرے تے کیہڑے احسان کیتے نا؟ ہلکی ہوئی کھلی۔ میں ہلکی ہوئی ودی ہاں۔ تینوں اے عزت راس کوئی نہ۔ توں اے او فرقیوں نکلیا ودا۔ لعنت پوے تینوں۔ میں الٹا کملا۔ جیہڑا تیرا خاندان ہو۔ ماشاءاللہ جناب۔ بڑے توں چنگے ٹگر دا۔ بڑے پیچھا پٹ کھانا ہے۔ تے نالے میرے منہ تے کھلو کے مینوں کوڑیا چا بنایا سو۔ تے میرے بھرا اگے آپ سچا بن گیا۔ نہیں۔ آ جیہڑے تھے آلے نا، آ تھے آلے۔ اے ہن نا، ایتھے ہوئے ودے نک تے ساتھوں، کیونکہ توں اپنی حرکتاں توں باز نہیں آندا۔ میں تینوں کٹی رکھدی آں تے میں تینوں کٹدیاں رہنا ہے۔ یا تینوں میں مار چھڈنا ہے، تے یا توں آپے مر جانا ہے۔ توں گاموں سچی آ، توں بہوں سچی ایں، اللہ جانے۔ چاہ پی، چاہ پی۔ اندر جا کے۔ تیرے حصے دی چاہ پئی ہے، تے تمیز نال نا، شرم تے۔ کوئی تینوں نہیں آندی مار۔ اٹ مارو اے مینوں، مینوں اٹ مارو اے، مینوں اٹ مارو اے، لعنت پوے تیری زندگی تے۔ آئی اندر جا، چاہ پی۔ شالا ہلکی ہو کمرے۔ چاہ پی، چاہ پی پراں۔ تے پیندا تاں پیا، اڈی کھڑی ہے کہ خیر تئی۔ تینوں تون سدے، میرے بھرا دے سامنے سچا۔ پچھوں رہنا ہی تیرا گندا ہے۔ ہاں۔ میرا کی آئی؟ میرا کی آئی؟ نہیں، ساڈا رہنا گندا ہے۔ میرا کی آئی؟ اے دس۔ ہاں، تسی چنگے آ، اسی گندے آسے۔ عزت نال نا تے شرم نال کم تے واندا رہو، جے اپنا نک نہ بھراونا میرے کول۔ دے اور چاہ کی۔ نہیں چھوڑے۔ اس نوفت نوں نا چاہ دے، تینوں میری اکھیں اگوں غائب کر۔ میں جاندا پیا میرا سکا، میں تیری اکھیں سارے۔ باہر ٹر، تینوں چھوڑ، چاہ باہر ہی دیندی۔ حویلی توں باہر۔ ایدے بھاجیا۔ اللہ۔ ایدے بھاجیا۔ ذاتی تاں پگ دے بدھی کھلیاں۔ اوتھے، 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 اوتھے۔ ایں پراں ٹرے نا۔ پروں چاہ لایا۔ ایتھے تون پوے تینوں۔ تتی ایویں سرکاؤں چاہ۔ ملنگی، میں تینوں ہک گل اج دساں، بندہ بن جا۔ میں ہوں مریض بندہ، نالے مینوں تھوڑا جیہا نا۔ نادیہ، میری گل سن۔ 18 دا وی مسئلہ ہی۔ 18 دا مسئلہ تے میں رکھاں وی لے ساں۔ میری گل سن، تیرے پچھے میں بہن بھرا لگدے لیندے سارے کم۔ جیہڑا بندہ میری گل نہ منے۔ ہاں۔ مینوں جناں دا رولا ہی، مینوں جن ہی نہیں پائے جاندے۔ تے طبیعت میری اتنی خراب ہو جاندی ہے نا، بھئی میں کجھ نہیں ویندی۔ اگوں میرے گھر والا ہے، میرا پیو ہے، میری ماں ہے، میری بہن ہے، میرا بھرا ہے۔ سمجھ آئے؟ عزت تے شرم نال حرکتاں توں باہر آ۔ تاں تیرے میں کڈھ لواں، پر مینوں حیا پتہ نہیں کیہڑی گل، نہیں تاں جن تیرے پنجاں۔ مڑ شروع ہو گیا، مڑ شروع ہو گیا، مڑ ہو گیا شروع۔ چپ کر کے بہہ جا، چپ کر کے۔ ہن تیری آواز نہ نکلے۔ پتہ نہیں ایہہ رن ملنگی نال کی کرسی۔ او کی گل ہے میرا پتر؟ آ گیا ابو جی؟ آ گیا میرا پتر۔ اوئے ابو، اے ملنگی ہوراں دی گل کردی پیاں، او رن تے ملنگی دا جیونا حرام کیتی کھلوتی ہے تے نال ساڈا وی۔ اچھا رے، رن دا کوئی قصور نہیں۔ اے انسان ویکھ لا، تیری ماں نال میں کیویں نبھا آیا، ہیں؟ اوئے ابو، تسی تاں نبھائے، او وقت ہور سی، اے وقت ہور نے۔ اوئے وقت ہکو ہی ہے، اے غلط گل ہے۔ شودے دا سویرے وی روٹی حرام ہے، شامی وی حرام ہے، دوپہری وی حرام ہے، کوئی حال ہی کوئی نہیں۔ میرے ویلے ویکھو، رن نوں تے جینا حرام۔ او میرا پت، جیویں انہاں دا جیونا حرام ہے نا، تیرے دلوں میرا ہی انج جیونا حرام۔ پچھ کیوں؟ کیوں؟ او میرا پتر، نہ نکی جئی نوں ماسی لے جاندی اسلام آباد، نہ توں ڈوڈر والی بولی بول گئی۔ ہن اسی خاص جھنگ دے ہاں، جھنگوی ہاں۔ او توں ہٹ کے تارابی لا، تارابی لا، او مینوں تاں سمجھ ہی کائے نہیں آندی، غرق ہو مرو شالا۔ ہو جاسی، جیہڑا انہاں دا مسئلہ ہے، او ویکھو نا، ہن نال اسی گواڈیاں، ساڈی وی۔ او میرا پتر، 24 گھنٹے دا انہاں دا۔ او میری گل سن، غلط بندہ ہوندا تے تاں سوانی بولیندی۔ ہیں؟ توں مینوں اے دس، اس دھی پچھوں نال پچھلگ آندی ہے؟ ہاں جی، بالکل آندی ہے۔ ہن پتہ ہی بھئی پچھلگ دی دھی ہے۔ ہاں جی۔ او چھور صحیح کم کردا۔ ٹھیک ہے۔ کوئی تاں نقص پیا ہے نا اودے وچوں۔ ہاں جی۔ اس گل شروع کر دتی، اے انج اے، اے انج اے، اے انج اے۔ میرا پتر، میری گل سن، چھوہر بہوں چنگی ہے۔ جیہڑی نادیہ ہے نا، بہوں چنگی ہے، لیکن اودے خنزیر وچ کوئی نقص ہے۔ اوئے ابو، بظاہر ساڈے نال تو ایز اے پڑوسن چنگی ہے، لیکن گھر دے وچ جیہڑا اوندا رویہ ہے ملنگی نال، سویرے اٹھدیاں سا، میں تے جیہڑے ویلے ویکھیا ملنگی چاہ پکا رہیا ہے، جھاڑو دے رہیا، برتن دھو رہیا۔ اتے مرد دا کم ہوندا سوانی نال ہتھ وٹائی کرے۔ مرد دا ایہہ کم ہوندا ہے میرا پتر۔ اچھا۔ ہن جدی کہ میں تیری شادی کرنی ہے، تو توں وی آکھے بھئی میں مرد دا کوئی کم نہیں کرنا۔ کیوں؟ مرد تیرے نال جھاڑو پوچے والا کم تاں نہیں نا ہوندا۔ او کرن دے چھوڑے، توں شہری ہیں، میں تین ایویں ویلا نہ گلاں میں کیتی نہ ساڑیا کر۔ تو اٹھ کے گراہ دے، کوئی لسی دا گھٹ دے، مر گیا۔ او، میں تہاڈے واسطے لسی لئی آواں۔ ایڈا بھلا نا۔ ایتھے لے کے آون اچ۔ پھر تاں پونجوں گل بھل گئی ہے، پونجوں چٹ ہو گئی ہے۔ اوئے ہوئے ہوئے، اج کوئی ہوا دا تلا گھلے، شکر الحمدللہ۔ تیری ذات دا شکر ہے میرے اللہ۔ آئے ملنگی نہیں بیٹھا۔ آؤ جناب، بسم اللہ چاچا صاحب۔ پتر، کی حال ہے؟ جی چاچا، اللہ پاک دا احسان ہے۔ رب توں اج میرا پتر نا، میں کلیاں ٹکر گیا۔ دو گلاں تیرے نال کرنیاں، جے میریاں گلاں اگر تیرے ذہن وچ آ جاون تاں۔ جی ہاں۔ شادیاں میرا پتر اساں ہی کیتیاں، اولاداں ساتھے ہی آئے۔ اساں اولاداں نوں سانبھیا ہی ہے۔ میری پہلوں سن لئی، بعد وچ گل میں جواب دیونے۔ چاچی نوں جاننا، جیہڑی میری سوانی مر گئی ہے؟ جی، جی، بڑا جاندا ہوں، بڑا جاندا ہوں۔ اچھا۔ میں کیویں آں تے او کہاں نا؟ بڑا فرق آئے۔ کتنا فرق آئے؟ میں نہیں بھان دی۔ سوہنی۔ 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 کوئی لڑائی؟ کوئی نہ۔ کوئی فساد؟ تیرا پیو بہندا ہی میرے کول۔ بہندا ہے۔ بہندا ہی نا۔ ہاں، ہن او مر گیا، اساں وی مر جاونا۔ میرا پترو، جیہڑا اے تہاڈا روز دا شکار تے ڈنڈا ہے، اے اج میں نکر والی گل دسنی ہے، میں بڑی ڈوڈھ وچ ہاں۔ بھئی میں ایہہ گل دا پتہ لگے، بھئی روز دی لڑائی کیوں ہوندی ہے میرا پتر؟ ہاں۔ سوانی ہووے بھیڑی کدا۔ ہاں۔ ہیں؟ او مڑ مڑو لڑائی لڑدا سوہنا لگدا۔ تیری سوانی نوں تاں میں ویہندا کوئی نہیں باہر، میرا گھر نال۔ اج مینوں او وچلی گل دسنی ہے، بھئی گل کی؟ گل سن چاچا میری، رب توں گل چھیڑ دتی۔ ہاں۔ چاچا، میرے دل وچ کوئی بے ایمانی اس واسطے کائی۔ میں کم ہی دل لا کے کرنا۔ اے ویکھ، دمی ساجرے اٹھیا، آ تکلے سارے کٹھے کیتے، ہن گٹواں چ گتوں آ۔ میں ساجرے گیا نا بھوانے، میں تینوں ویکھیا ہے تے صبح صبح توں تکلے کٹھے کریندا وا۔ ہاں، تے میری گل سن، کوئی اس دے دل وچ میرے چ بے ایمانی نہیں بھئی میں بھکھ تے ماراں، کیونکہ انج ہے بھئی میں اس واسطے حیران پریشان ہاں بھئی میتھے کوئی خرم شہزاد ہوری تے کوئی نہ جنہاں دی میں کریندا وا تے جنہاں نوں کھواونا۔ اچھا۔ میتھے تے اجے تے شے شادی کائے نہیں۔ اچھا۔ تے توں مینوں اے دس، اللہ دے بندے، میں ہک دا ٹھیکہ چایا ہے کہ میں دوواں دا ٹھیکہ چایا؟ او دووی تے دووی، او دھی وی، او رلاویں رلی، اس واسطے ہی میں کمائیاں کر کے لیاونی تے اس کھاونا۔ ہن اتھاں چپ کر۔ جس ویلے پہلوں گیا ہوں، پہلوں کوئی نہیں پتہ اس تے دھی ہے؟ پتہ ہے۔ پتہ ہے؟ ہاں۔ انجے گل ہے؟ ایویں گل ہے۔ تینوں پتہ ہی بھئی انہاں اے وی گل کیتی سی، بس دھی نال دیونی۔ ایویں آکھیا نے۔ تے مڑ تیرے لڑن دا تے چگلا مقصد ہی کوئی نہیں۔ تے کھاوے سہی، اللہ دے بندہ، کوئی ترتیب دا کھاوے۔ انج تے نہیں بھئی میں جناب کتے کھانی میں نہ کار کار چھڈنے۔ چاچا سنا، میرے کم ہی میں برداشت کر کے بتاؤں۔ میں اوہدی ہک ہک سن کے میرا ایڈا کلیا پھٹ ہوئی، میرا دل آہندا میں پھاہ لے کے مر جاواں۔ پھاہ نہیں لینا، مرد بن۔ چگل نہ بن، مرد بن۔ میرا پتر، توں سچا ہے، توں سچا ہے، کوڑی او وی کائی نہیں۔ او دھیاں تاں ہوندیاں نے ہر دی ساجیاں۔ ہک منٹ دس، اس دھی دی توں خدمت کریں، اس دھی دی خدمت کریں۔ سندا پیا، سندا۔ تے اللہ تیری جھولی آباد چا کرے۔ مڑ انہاں بالاں نوں توں سڑ کتے سے۔ تے اگلی وار پلی آئی تے میں دھکا مارے تے میں بجھے گھتن دی، میں لعنتاں گھتن دی۔ اے مرد دا احترام ہے؟ توں مینوں اے دا جو سوانی انج کرے، او تے چوڑ چوڑ کے مردے، میں چپ کر کے وگ جانا۔ دووی او جیہڑا آندی ودی ہے نا، بھئی جاندا دکان تے، تے مینوں گھلن دی تے اتھے تاش کھیڈنا۔ ہاں۔ میں کداں ہی اپنا چاچا دل راضی کریندا ودونا۔ میرے دل وچ وڑ کے میں کسے نہیں دسندا بھئی میں آیا شرپی عورت کرن دی۔ میں بھیڑا کیتا، میں جیہڑی شادیاں دوبارہ کر بیٹھا۔ توں بھیڑا کوئی نہیں کیتا، توں بھیڑا کوئی نہیں کیتا۔ توں او چھوہر دی خدمت کر۔ آ چگل چگل نہ کر، پیسے دیونے نہ، کم کوئی نہ کرنا۔ ہن آ کم کریندا وا نا؟ کریندا وا۔ اے سوانی نوں پیسے نوں دیونے۔ اج میری نکر والی گل سن لا۔ صحیح ہے۔ اے جا کے دھی، اور آ میرا پتر، آ تے پیسے نہیں تے گھر لا۔ میں ایویں کریساں۔ توں ایویں چا کریں، ہاں۔ جے تری دی وار، ہاں، اے سوانی تیرے قدماں چ نہ ہووے، تے توں آکھیں چاچا ملنگی، توں تاں ہاں ہونی کوئی۔ میں ایویں کرینا چاچا ملنگی، میری گل سن۔ آ ویہدا پیا جتنا ہو سکے۔ میں کوڑا اس واسطے آں، میں جیہڑا آ تھوڑا جیہا نا گتی وچوں مار جانا۔ اور یقیناً گل ہے، دل وچ کوئی بے ایمانی نہیں۔ بے ایمانی اسے گل دی آئی بھئی میں آکھیا، دل وچ ایہہ سوچیا بھئی شادی کیتی ہے، ہک وار نال کیتی ہے، میں تاں سارے گھراں دا ٹھیکہ چاونا پئے گیا۔ اے غلط ہے تیری گل، اوہدی او دھی ہے، یا تاں پیو ہوندا جیندا، ہاں۔ او دھی نوں اوہدے گھل چھوڑے آ۔ ہاں۔ پیو دا مویا ہویا، یار او کدے دھی نوں گھلے؟ ٹھیک ہے چاچا، میتھوں جیہڑی غلطی ہو گئی ہے نا، او ہو گئی، تے اگاں انشاءاللہ ساڈا بزرگ ہے، ساڈا پیو ہے، چاچا، انشاءاللہ میتھوں ہن اگاں توں غلطی توں اے میرا کم چا کر۔ ہاں۔ او چھوہر نوں خرچہ دے، او چھوہر نال پیار ورت۔ ہاں۔ توں آکھ میری توں دھی ہے۔ ہاں۔ میتھے اولاد کائی، توں میری اولاد۔ میں ایویں کریساں۔ اوہدے نک تے چھوہر دے آپے لگنا تے او نہیں میں نادیہ نوں سمجھا۔ سمجھا، ہاں۔ او ایڈی خراب سمجھنی۔ پتہ کی اے؟ ہاں۔ وڈے آہندے ہن، جدوں گھر دے وچ ایہہ ڈسکا چل پوندی اے نا، تے گھراں دے پانی او گھڑیاں دے پانی ختم ہو جاندے نیں، پیسہ کول کوئی نہیں ہونا، نری لڑائی۔ بدبختی ول جاندے، بدبختی۔ میرا پتر، توں ایہو حساب لا۔ ایہو، انشاءاللہ اج تیرے منہ پھل گلاب اے۔ ہاں۔ میں انشاءاللہ، انشاءاللہ میرے وچوں ہن جدوں سنیا ای نا گل، ہاں۔ گواہ متھے ہی ہے نا۔ ہاں۔ جدوں ایہہ کھچ خانہ میرے منہ چ سنوئی، آکھیں لکھ لعنت ملنگی تے۔ اج اصل کوئی آونا اے، ہاں۔ میں آونا اے۔ ہاں۔ تینوں بہا کے اوہدے نال میں کریساں گل۔ ہاں۔ میری گل ہن سمجھ چ آ جاسی۔ ٹھیک اے۔ مینوں پیو سدیندی اے۔ ہاں۔ ہن میں ایہہ گل سمجھاونی اے۔ ٹھیک اے بزرگا، ٹھیک اے۔ میں آکھنا، میرا پتر، میری گل سن۔ ہاں۔ مرد ہوندا ای مجا جی خدا۔ خدا، آ ویکھن، سوہنی گل۔ لتر الارے۔ ہاں۔ او کل نوں تینوں تاں کیڑے کھاونا۔ ہاں، انج تے میری نوکری چ کوئی فائدہ ہووے، ہاں۔ میں انہاں دوواں نوں کھواواں نہیں، میں نوکری نہ دیواں، تے مینوں گلا چ دیویں، لکھ لعنت ای ملنگی تے اتھے، ہاں؟ ٹھیک اے۔ ٹھیک اے، چاچا، ایہہ دس کہ پانی شانی۔ نہ میرا پتر، میں جاندا۔ ہاں۔ اگر تیری بہن بیٹھی اے، میری انتظار، بڑا میں وی تاں ہاں۔ خیر ہووے شالا۔ دھی جوان اے، تے ونا۔ تینوں ہی بھائی بہوں مصیبت۔ یار، کدوں کوئی ساکھ گول، میں دھی نوں پرناونا اے۔ نہیں، نہیں، میں سوچے، میں اک گار مینوں آ کے آئی آ، ہاں۔ مڑ ایویں متھے نہ لگیا سے۔ ہاں۔ تے ہن میں نہیں، میرا پتر کجھ کر، میں بڈھڑا، میں کل نوں مر، میری اک دعا منے، اوہدی رب وی نہ بنے۔ آہ گل۔ ہاں، انشاءاللہ کوئی نہ پوسے چاچا، اللہ پاک۔ توں میرا پتر انج گھل مل جا، ہاں۔ جو تینوں او نہ انج معلوم ہووے تے ایہہ تاں او ہے ہی نہ۔ ایویں ہوسی، انشاءاللہ ایویں ہوسی، ہاں، ایویں ہوسی۔ کملا۔ آہندا تاں اے سچ بابا پیا۔ ملنگی، ایہہ وی کر کے ویکھ۔ توں جو دل چوں اے بے ایمانی کڈھ کے انہاں دوواں توں کھوا، ویکھ جے مڑ وی کرے تے مڑ میں اینوں سدیساں، تے میں کہساں چاچا ہن آ کے رنگ ویکھ۔ تے جا توں کلے کنجنا جو ٹائم نال جا کے بابے وی آونا۔ ایشور بیٹھی میری دھی؟ ہاں جی ابو، بیٹھی۔ اچھا، نادیہ کدے؟ امی ادھر ودی اے۔ اچھا، میری گل سن۔ ہاں جی ابو۔ اگے رس رسے میں بڑے رہے نا۔ ہاں جی۔ ہیں، تے بڑیندے وی رہے ہاں۔ لیکن اج میں دل وچ گھگی ماری اے۔ تے بھلا ہووے مینوں سمجھاون والیاں دا۔ ہاں جی۔ جنہاں مینوں سدھے راہ تے لایا۔ اگاں واسطے جو دل وچ منافقت آہی نا تیری واسطے، اج میں او منافقت دل چوں کڈھ کے تیرے کول آ گیا۔ اک تیرا پیو بن کے آ گیا۔ ہاں جی۔ سندی پئی؟ تے ایہہ جیہڑی اج دیہاڑی دے پیسے نا، آ، ایہہ پیسے تیرے۔ ابو جی، تسی رکھو۔ نہیں، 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 توں رکھ نہ پیسے۔ انج اے کہ میری واسطے توں انج اے جویں میرے پیٹ دی امی۔ ٹھیک اے ابو جی۔ ایہہ کوئی فرق نہ پوسی، کوئی دل وچ منافقت کائی نہیں، کوئی بے ایمانی نہیں، بھئی میری ایہہ دھی نہیں، میری توں سکی دھی اے۔ تے جیہڑا کوئی کما کے لیونا پیسے تینوں نے پا چھڈ۔ ٹھیک اے ابو جی۔ تے نالے انج اے بھئی ماں نوں سمجھایا کر کجھ بہہ کے، اونوں آکھیا کر بھئی چل ابو جی باہر تھک کے آندا، تے اس نال اتنا نہ لڑی کر، ہیں؟ ٹھیک۔ امی جی، آ جا امی جی، بہو۔ کوئی نہیں لوڑ تینوں ڈرن دی ملنگی، بلکہ امی آ وے، پیسے دتے۔ اج تاں مینوں تیرے کولوں ڈرنا چاہیدا اے، کیونکہ جیہڑیاں گلاں توں کیتیاں او میں ساریاں سنیاں۔ تے ملنگی، میں جیہڑی تیرے نال کیتی اے نا، مینوں اس جہان وی تے اگلے جہان وی معاف کر دیویں، کیونکہ جیہڑی عورت ہوندی اے نا، اونوں اپنے مرد نال ایہہ رویہ نہیں رکھنا چاہیدا۔ مرد اپنے نوں عورت ہور میں وی سمجھا سکدی اے، لیکن میں تیرے نال بہوں غلط لہجے چ گل کردی رہی آں، بدتمیزی کردی رہی آں، گالاں مندے، نہیں سوچیا بھئی ملنگی اپنی جان دے دیسی یا ملنگی مینوں چھڈ دیسی۔ اس واسطے ملنگی، میں جو کیتا اے، او مینوں معاف کر دیویں۔ توں مینوں معاف کرسیں تے میرا رب مینوں معاف کرسی۔ کملیے، میری گل سن، میری او دھی اے، توں میری بیوی اے، نت نت دی کل کل ہووے نا، تے گھڑیاں دے پانی وی سک جاندے نیں۔ سندی پئی ایں؟ تے انج اے بھئی میری او دھی اے، میں کما کے اونوں لیا دیونا، اس کدے جاونا سی، تھاں ہی رہنا۔ اگر توں میری یتیم دھی نوں اپنی دھی سمجھ لیا نا، تے میں تیری بہت زیادہ شکر گزار ہاں ملنگی۔ باقی تینوں پتہ اے، میں اس دھی مگر ایہہ فیصلہ لیا شادی دا۔ میں ایتھے دھی نہ ہوندی تاں شاید میں 2 سال یا 3 سال یا 5 سال شادی کراں وی نہ ہموں۔ میں بھرا دے سر کیوں نہیں بوجھ بن کے بیٹھی؟ اسے وجہ توں نہیں بیٹھی کہ میرا بھرا مینوں گل نہ کرے، بھئی اگے تاں میری بھین آہی تے ہن اس دی دھی وی کھاون والی ہے تے جوان میری دھی ہے۔ میں اپنی دھی دی وجہ نال ہی تیرے نال شادی کیتی۔ اج اگر اج وی توں میری دھی نوں اپنی دھی سمجھ لیا نا، تے انشاءاللہ تعالیٰ اسے دے صدقے اللہ پاک ساڈی جھولی ہری کرسی۔ خیر کرسی۔ دوئی گل انج ہے کہ ہوئی نوں نا اٹھ گھوڑے وی نہیں اپڑدے۔ جیہڑی ہو گئی ہے، ہو گئی ہے۔ بھلا ہووے سمجھاون والیاں دا۔ چاچے ملنگی بہوں وار سمجھایا۔ او ہے ہی اچھا، اللہ پاک اوہدی زندگی کرے۔ اور دوسرا اے ہے بھئی جا توں نہا آ۔ ٹھیک ہے۔ تے میں تیرے واسطے روٹی بنیندی۔ کشور، میرے کپڑے میری دھی میرے کڈھیں۔ ٹھیک ہے ابو جی۔